اج آمنہ دے چن دی تشریف آوری ہے، اج آمنہ دے چن دی تشریف آوری ہے، اج آمنہ دے چن دی تشریف اوڑا جی دے تو پھیلو سب مجرماں بری ہے، اج آمنہ دے چن دی تشریف آوری ہے، اج آمنہ دے چن دی تشریف سارے نبی خدا تو منگتے گئے دعائیں، سارے نبی خدا تو منگتے گئے دعائیں، یا رب آسان و امتی محبوب دا بنائی، یا رب آسان و امتی محبوب دا بنائی، اللہ نے تینو بخشی، اللہ نے تینو بخشی کہ ہو جئی پیغمبری ہے، اج آمنہ دے چن دی تشریف آوری ہے، اللہ اللہ صدقے جائیے اج مسلمانہ دے چہرے اشاش تے بشاش نے، اج مسلمانہ دے چہرے دوتے رونکاں نے، کیوں رونکاں نے؟ اج آمنہ دے چن دی تشریف اپنے نبی جہاں دے بھیجے خدا ہزاراں، اپنے نبی خدا نے اپنے نبی جہاں دے بھیجے خدا ہزاراں، مگر چن آمنہ دا آیا آیا عجب بہاراں، چن آمنہ دا آیا آیا عجب بہاراں، کیتی نہ کسے نبی نے، کیتی نہ کسے نبی نے او دی برابری ہے، اج آمنہ دے چن دی تشریف آوری ہے، ہوڑا جی دے تو پھیلا، ہوڑا جی دے تو پھیلا سب مجرماں بری ہے، اج آمنہ دے چن دی تشریف فرمایا ذات باری میرا مومنات دانے دین، فرمایا ذات باری میرا مومنات دانے، دنیا پیا کہ مینو سوہنے دا نات کھانے، دنیا پیا کہ مینو سوہنے دا نات کھانے، اے حافظ دے واسطے ہے، اے حافظ دے واسطے ہے تخت سکندری ہے، اج آمنہ دے چن دی تشریف آوری ہے، ہونا جی دے تو پہلا
جدے تو پھیلا سب مجرمہ بریئے اج آمینہ دے جن دی تشریف اللہ تعالیٰ دی حمد صلاۃ و بعد نبی مکرم نور مجسم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر ہدیہ عقیدت، ہدیہ درود و سلام، ہدیہ نعت پیش کرنے تو بعد ناظرین و حاضرین و سامعین، پچھلے جمعے ساڈا سبق اتھوں تک پہنچیا کہ اللہ تعالیٰ نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نور نو 12,000 سال مقام رجا وچ رکھیا۔ اللہ دی بارگاہ دے وچوں امید رحمت دی طلبگاری والے مقام دے اتے 12,000 سال اللہ نے اپنے محبوب نو مقام رجا دے اندر سنبھال کے رکھیا۔ جدو اس نور نو 12,000 سال بیت گئے، پھر اللہ تعالیٰ نے اس نور نو باہر نکالیا، مقام رجا دے وچوں باہر نکالیا، باہر نکال کے ثم جعلہ 4 اقسام، اللہ نے اپنے نبی دے اس نور دے 4 حصے کیتے۔ کنے حصے کیتے؟ تھوڑے جے اور اچھی بول گیا، کنے حصے؟ 4 حصے کیتے۔ انج نال ٹر کے آؤ، ٹر کے نال جدوں ہنگارا دین والا ٹھیک ہوئے تے گل کرنے والے نو مزہ ہوتا ہے، لطف پیدا ہوتا ہے، گل دے اندر نکھار پیدا ہوتا ہے۔ اللہ نے نور دے کنے حصے کیتے بولیے؟ 4 حصے کر کے اللہ نے ایک حصے دے وچوں خلق العقل من جزء واحد، او 4 حصیاں دے وچوں ایک حصے دے نال اللہ نے عقل نو پیدا فرمایا۔ کینو پیدا فرمایا؟ عقل نو۔ اور بندے بڑے عقل مند بنے پھر دینے، آندے نے میرے جیڈا عقل والا ہے ہی کوئی نہ، او میرے جیڈی عقل کینو، میرے جیڈی عقل کینو۔ اے عقل نو اسی تیری اس عقل تیرا نو کی کریے جیڑی عقل نبی پاک سرکار دے بارے برا سوچے، اساں اس عقل نو کرنا کی ہے؟ میاں جہان دے انسانہ نو اللہ نے جڑی عقل عطا فرمائی ہے، جس عقل اتے تو بڑا ناز کرنا ہے تے نخرے کرنا ہے تے لوکاں کے بڑا اترانا ہے، اے اللہ نے تیری عقل بھی اپنے نبی دے نور دے وچوں پیدا فرمائی ہے۔ آئی لوکاں دی مت ماری گئی ہے، لوگ پتہ نہیں کی بکواس کر دے رہے ہیں۔ وہ ایک شاعر ہوئے نے حافظ صاحب فیصل آباد دے، انہوں نے بڑی خوبصورت ترجمانی کی تھی۔ وہ آندے نے جسم نور دینو صرف خاکی آنکھیں، تیری مورکھا عقل کیوں ماری گئی ہے؟ ایک نوری تے آقا ہے نوریاں دا، جگہ جگہ آواز پکاری گئی ہے۔ قد جاءکم من اللہ نور ویکھی، آیت وچ قرآن اتاری گئی ہے۔ حافظ نوری نہ جتھے کوئی جا سکیا، اس نوری دی اوتھے سواری گئی ہے۔
علامہ اقبال رحمت اللہ علیہ فرما دینے جدوں کوئی بھی چیز لینی ہوئے تے عقل اختیار کریا کر جدوں کوئی بھی چیز ویچنی ہوئے کوئی چیز خریدنی ہوئے عقل تو کم لیا کر جدوں تینوں کوئی بھی کام ہوئے ضرور عقل دا استعمال کر گڈی لینی ہوئے عقل نو استعمال کر جدوں گاڑی بیچنی ہوئے دی عقل نو استعمال کر کاروبار دی اندر عقل نو استعمال کر علامہ فرماؤندے نے دنیا دے ہر ایک سانس دے اندر جنی بھی اللہ نے تیری عمر دیتی ہے عقل تو کم لیا کر علامہ غور کی گل کرنا چاہنے علامہ فرماؤندے نے عقل قربان کن با پیشے مصطفیٰ میں تو انوے دا مفہوم سناواں گا تو آڈے سینے انشاءاللہ مدینے بن جان گے اللہ دی مہربانی دے نال بڑا لطف آوے گا علامہ فرماؤ دینے رشتہ لینا دینا یاوے عقل تو کم لے آ کر کسے نال ناتا جوڑنا یاوے توڑنا یاوے عقل نال کم کرے آ کر دنیا دی اندر جیڑے بھی کم کرے آ کر عقل تو کم لے آ کر لیکن جدو واری آوے نبیاں دے سردار دی جدو واری آوے سارے نوریاں دے سردار دی جدو واری آوے نبی لجپال دی جدو واری آوے آمینہ دے لال دی عقل قربان باپ عقل قربان کن با پیش مصطفیٰ فرما دینے نبی پاک دی واری آوے عقل تو کم نہ لیا کر عقل نو زیبا کر دیا کر نبی نو عقل نال نہ منیا کر نبی نو عشق دی کسوٹی نال منیا کر آج اسی بھی سونے نو عرضہ پہ کرنے سونے لوکی عقل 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 کر دینے لیکن سونے اونا دی عقل ماری گئی اسی سونے عقل نال نہیں اسی عشق نال تیر عشق دے نال تینو مننے عشق تیرا روگ دل نو لا گیا عشق تیرا روگ او سنیا تسی جیو اللہ تو انہوں ہو رزتاں عطا کرے میں تو آڈے تے راضیاں انجی ذرا محبت مصطفیٰ وچ کھوب کے تے عشق مصطفیٰ وچ ڈب کے پڑھو عشق تیرا روک دل نو عشق تیرا روک دل نو ذوق بنے مل کے سارے پڑھو عشق تیرا روگ دل نو لا عشق تیرا روگ دل نو لا گیا آوی جا سونے مکھڑے والے آوی جا سونے مدینے ملک دان شاو کیا بات آوی جا سونے مدینے عشق تیرا روگ دل نا عشق تیرا دل نا عشق تیرا روگ دل نو لا گیا آوی جا سونے مدینے گونج پہ جائے آوی جا سونے مدینے مدینے والے آوی جا سونے مدینے والے
عاشرہ دے سینے والے آوی جا سونے مدینے والے میرے نبی فرماؤ دینے اللہ نے اس نور دے چار حصے کیتے چار حصے کر کے اللہ تعالیٰ نے پہلے حصے دے وچوں خلق العقل اللہ نے عقل نو پیدا کیتا جدوں اللہ نے عقل نو پیدا کر لیا والعلم والحلم من جزء دوسرے دے وچوں اللہ نے علم نو پیدا کیتا علم نو پیدا کیتا علم بھی نبی دے نور وچوں پیدا کیتا گیا علم بھی میرے نبی دے نور وچوں پیدا کیتا گیا سونے اللہ نے تیسرے حصے وچوں کی بنایا فرمایا بالتوفیق من جزء الثالث اللہ نے تیسرے حصے دے وچوں توفیق نو پیدا کیتا جدوں اللہ نے توفیق نو تیسرے حصے وچوں بنا لیا ہن چوتھا حصہ نور دا بچ گیا میرے آقا فرماؤندے نے اقام الجزء الرابع فی مقام الحیاء اللہ نے اس چوتھے نور دے حصے نو حیاء دے مقام وچ رکھیا حیاء دے مقام تے رکھیا کنی دیر رکھیا دانش صاحب میرے آقا فرماؤندے نے اس نئی عشرہ الف سنتن اللہ نے 12,000 سال میرے نور نو حیاء دے مقام تے رکھیا 12,000 سال حیاء دے مقام وچ رکھ کے میرے آقا فرماؤندے نے 12,000 میرے نور نو مقام حیاء وچ رکھن تو بعد اللہ نے اس نور نو اپنے سامنے رکھیا ہائے ہائے اس نور نو اللہ نے سامنے رکھیا ثم ناظر الیہ اس نور نو ویکھیا ہن جدوں اللہ نے نبی دے نور نو ویکھیا نبی نے اللہ دوں ویکھیا اللہ نے نبی دے نور نو ویکھیا نبی دے نور نو اللہ نبی دے نور نے اللہ نو ویکھیا میرے نبی فرماؤندے ہیں فرشح النور ارکن فقطرت منہ 120,000 و4,000 قطرت من النور میرے آقا فرماؤندے نے جدوں اللہ نے میرے نور نو ویکھیا تے میں اللہ نو ویکھیا یعنی میرے نور نے اللہ نو ویکھیا آقا فرماؤندے نے میرے نور نو حیاء دی وجہ تو پسینہ آ گیا حیاء انی حیاء اللہ نے کیوں مقام حیاء وچ رکھے 12,000 سال میں مثال دینا میں مثال پیش کرنا وا اے گلاس اے دے وچ عطر ہے اے عطر دے نال لبریز گلاس ہے اے ٹیشو میں اے دے وچ رکھ دینا جدوں اے دے وچ خوشبو ہوے گی میں ٹیشو رکھاں گا فوراً باہر نکالاں گا اے سارا ٹیشو خوشبودار ہو جائے گا اگر میں 1 سیکنڈ واسطے اے دے وچ ڈبو کے باہر نکال دیواں تے سارا ٹیشو خوشبو نال بھر جائے گا ہر پاسے اے دی خوشبو دھوم جائے گی اگر میں انہوں 12,000 سالہ واسطے بند کر کے رکھ دیواں پھیریں دے وچ کنی خوشبو بھری وے گی اور اللہ نے اپنے نبی دے نور نو 12,000 سال حیاء دی اندر بند کر کے رکھیا اور خود غور کرو نبی دے نور دی اندر کنی کو اللہ نے حیاء رکھی ہوئے گی اس واسطے میرے آقا فرما دینے کہ اللہ نے کنواری عورت نڑو زیادہ حیاء میرے سینے وچ رکھی ہے آئے ہائے ہائے انہا حیاء دار بنایا اچھا اینی حیاء آئی جدو نور نبی نے اللہ نو ویکھیا تے اللہ دی نظر نور نبی تے پئی
حضور فرماتے نے میرے نور نو اینی حیا آئی کہ پسینہ آ گیا میرے نور نو. کی آ گیا؟ پسینہ. وہ جدو پسینہ آیا نا حضور فرماتے نے کہ انہاں پسینیاں دے قطرات بنے. کنے؟ 1,24,000. کنے قطرے بنے؟ 1,24,000 قطرے بنے وہ پسینے دے. وہ نور اجے اپنی اصلی جگہ تے اصلی حالت چھے انہوں چھیڑیا نہیں، بس اللہ نے ویکھے ہے تے اس نور نے اللہ نے ویکھے ہے. وہ ویکھنا حیا آئی تے حیا دی وجہ تو پسینہ آ گیا. اگو پسینے دے بنے قطرے. قطرے کنے؟ 1,24,000. ہن او جڑے قطرے سننا 1,24,000 انہاں دے وچوں کی بنیا؟ سبحان اللہ. اچھی آخ سبحان اللہ. میرے آقا فرماتے نے فخلق اللہ من قطرۃ روح نبی اور رسول. ہر ایک قطرے دے وچوں اللہ نے یا نبی دی روح نو پیدا کیتا ہے یا رسول دی روح. یا نبی بنایا گیا یا رسول بنایا گیا. یا نبی دی روح پیدا کیتی گئی یا رسول دی روح نو تخلیق کیتا گیا. 1,24,000 نبیاں تے رسولاں دیاں روحاں نبی دے نور دے وچوں نہیں بلکہ نبی دے نور نو حیا دی وجہ تو جیڑا پسینہ آیا ہے پسینے دے نال قطرے بنے نے. انہاں قطریاں دے وچوں اللہ نے اپنے نبیاں دیاں روحاں بنائیاں نے، رسولاں دیاں روحاں بنائیاں نے. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری. ہن جدوں اللہ نے نبیاں دیاں روحاں بنا لیاں. صوفی ذاکر صاحب اللہ نے اپنے نبیاں تے رسولاں دیاں روحاں بنا لیاں. حضور فرماتے نے ثم تنفست ارواح الانبیاء. وہ جڑیاں نبیاں دیاں روحاں سن انہوں نے پھر سانس لیا. کی لیا؟ سانس. وہ نبیاں تے رسولاں دیاں روحاں نے جڑا سانس لیا ہے نا انہاں سامان بھی اللہ نے ضائع نہیں کیتا. کیوں؟ اے نبی دا نور ہے پیچھے. سب نور اسے دے نوروں تے اس دا نور حضورو. نبی دے نور دی کوئی بھی شے اللہ نے ضائع نہیں جان دیتی. اللہ نے انہاں نبیاں دیاں روحاں نو پیدا کیتا. نبیاں دیاں روحاں نے لیا سانس. میرے آقا فرماتے نے فخلق اللہ من انفاسہم الاولیاء والسعداء والشہداء والمطیعین من المؤمنین الى یوم القیامہ. انہاں نبیاں دے رسولاں نے جڑا ساہ لیا روحاں نے سانس لیا انہاں ساواں دے وچوں اللہ نے اولیاء دیاں روحاں نو پیدا کیتا. سعداء سعادت مند لوگاں دیاں روحاں نو پیدا کیتا. خوش بخت لوگاں دیاں روحاں نو شہیداں دیاں روحاں نو پیدا کیتا. اطاعت گزار بندیاں دیاں روحاں نو پیدا کیتا. والمؤمنین الی یوم القیامہ قیامت تک جن ایمان والے ہون گے اللہ نے نبیاں دیاں روحاں دے ساواں دے وچوں پیدا کیتے نے. لطف نہیں آیا؟ اچھا اینی گل کر کے نا نبی پاک نے پھر جابر بن عبداللہ دے ہاتھ رکھیا کندھے دے اتے. وہ جڑے جابر بن عبداللہ پوچھا سونے اللہ نے تواڈے نور نو سب تو پہلا کینوں پیدا کیتا؟ حضور نے فرمایا میرے نور نو. وہ پھر دس دے گئے بھی اینج نور دے وچوں اینج ہویا پھر نور دے وچوں اینج ہویا. گل کردیاں اینی گل کر کے بھی حضور نے فرمایا اللہ نے میرے نور دے وچوں میرے نور نو حیا دے مقام تے رکھیا 12,000 سال. اونوں اللہ نے 12,000 سال حیا دے مقام وچوں کڈ کے اپنے سامنے رکھیا تے ویکھیا. میں نور دی حالت سا میں اللہ نو ویکھیا تے اللہ نے مینوں ویکھیا تے مینوں آ گئی حیا.
اس حیا دی وجہ تو میرے نور نو آ گیا پسینہ اس پسینے دے بنے 1,24,000 قطرے انہاں قطریاں دے وچوں اللہ نے ایک نبی ہر ایک قطرے دے بدلے یا تے نبی دی روح نو پیدا کیتا یا رسول دی روح نو پیدا کیتا اگو رسول تے نبیاں نے لیا سانس روحاں نے لیا سانس انہاں سانساں دے وچوں اللہ نے اولیاء پیدا کیتے اللہ نے صلحاء پیدا کیتے سعادت مند تے شہید مطیعین اور مومنین دیاں روحاں پیدا کیتیاں اینی گل کر کے ہن نبی پاک نے اپنا ہاتھ رکھیا جابر دے موڈے دے اٹھے انج ہاتھ رکھ کے نبی پاک نے فرمایا جابر فالعرش والکرسی من نوری اے جڑا اللہ نے عرش بنایا نا تے کرسی بنائیے اے میرے نور دے وچوں بنائے نے جابر بن عبداللہ نو ہجونا دے کے نبی سمجھاتے نے پہ او جابر بن عبداللہ اللہ نے نور میرے نور دے وچوں عرش نو بھی پیدا کیتا ہے تے کرسی نو بھی پیدا کیتا ہے والجنہ وما فیہا من نعیم من نوری اللہ نے جنت نو تے جنتیاں نعمتاں نو کسی اور شے دے وچوں نہیں میرے نور دے وچوں بنایا ہے سبحان اللہ نے ملائکہ نو 7 زمیناں نو تے 7 آسماناں نو بنایا ہے تے میرے نور دے وچوں بنایا ہے اللہ نے روحانی ملائکہ بنائے تے میرے نور دے وچوں والشمس والقمر والکواکب من نوری اللہ نے سورج نو بنایا چاند نو بنایا اور ستاریاں نو بنایا میرے نور وچوں بنایا والعلم والحلم اللہ نے علم بنایا حلم بنایا میرے نور دے وچوں توفیق بنائی میرے نور دے وچوں وَأَرْوَاحُ الرُّسُلِ وَالْأَنْبِيَاءِ مِن نُورِي جابر اللہ نے نبیاں دیاں روحاں بنائیاں نے تے میرے نور وچوں رسولاں دیاں روحاں بنائیاں نے او بھی میرے نور دے وچوں بنائیاں اگے فرمایا وَالشُّهَدَاءُ وَالصَّالِحُونَ اے شہید تے اے جڑے صالح تے مومن بندے نے نا من نتائج نوری اے بھی نتیجہ کٹ کے ویکھیں تے میرے نور دے وچ بنائے گئے نے نتیجہ کی مطلب نبیاں دیاں روحاں دا سا تے ساواں دے وچوں شہیداں دیاں روحاں حضور فرماتے نے تے او ویکھنا ذرا جابر او نبیاں دیاں روحاں کتھوں بنیاں نے نبیاں دیاں روحاں بنیاں نے قطریاں دے وچوں تے قطرے کتھوں بنے پسینے وچوں پسینہ کتھوں آیا میرے نور دے وچوں حضور فرماتے ہیں اے بھی اگر ڈیٹیل ویکھیں گا من نتائج نوری اے بھی میرے نور دا نتیجہ ہے اسے واسطے اسی آنے ہر شے خدا نے بنائی ہے سونے مدنی دے واسطے ہر شے خدا نے بنائی ہے سونے تو جگ دکھے رچائیے سونے میرے نبی فرماتے نے جابر اللہ نے اے زمین و آسمان میرے نور وچوں بنائے حتیٰ کہ نبیاں تے رسولاں دیاں روحاں وی اللہ نے میرے نور دے وچوں بنائیاں پھر اللہ تعالیٰ نے میرے اے اس نور نو او نور جنوں پسینہ آیا سی او نور اصلی حالت ہے میرے اس نور نو 12 حجابات دی اندر رکھیا ہر ایک حجاب دی اندر 12,000 سال رکھیا 12 حجاب 12 پردے 12 خلاف 12 برکے اونا برکیاں دی اندر اللہ نے رکھیا ہر ایک نور دی اندر ہر ایک برکے اور خلاف دی اندر حجاب دی اندر اللہ نے میرے نور نو 12,000 سال رکھیا سونیا او کس چیز دے برکے سن او کس چیز دے حجاب سن جنہ دی اندر اللہ نے تواڈے نور نو رکھیا میرے آقا فرماندے نے حجاب الکرامت او کرامت دا حجاب والسعادت سعادت دا حجاب والغیبت والرحمت والرأفت والعلم والحلم والوقار والسکینت والصبر والصدق والیقین میرے آقا فرماتے ہیں اللہ نے
کرامت دی اور عزت دی بکل دے اندر میرے نور نو 12,000 سال رکھیا، پھر باہر نکالیا، پھر سعادت دے حجاب دی اندر 12,000 سال رکھیا، پھر حیبت دے 12,000 سال حیبت دے حجاب وچ رکھیا، پھر رحمت دے حجاب دی اندر 12,000 سال میرے نور نو رکھیا، پھر شفقت دے حجاب دی اندر 12,000 سال میرے نور نو رکھیا، علم دے پردیاں دی اندر 12,000 سال رکھیا، علم دے پردیاں دی اندر اللہ نے میرے نور نو 12,000 سال رکھیا، وقار دے پردیاں دی اندر 12,000 سال رکھیا، پھر سکون دے پردیاں دی اندر 12,000 سال رکھیا، میرے نور نو اللہ نے صبر دے پردیاں دی اندر 12,000 سال رکھیا، صدق دے پردیاں دی اندر سچائی دے پردیاں دی اندر 12,000 سال میرے نور نو رکھیا، والیقین اینا ساری پردیاں دی وچ رکھن تو بعد اللہ نے یقین دیاں پردیاں دی اندر میرے نور نو 12,000 سال رکھیا، ایسے واسطے عاشق لوگ آندے نے بھاویں میم دے پردے پا آیا تینوں جانن والے جان گئے، بھاویں میم دے پردے پا آیا تینوں جانن والے جان گئے، تو لکھ باری کا آنا بشرن پر عاشق لوگ پچھاڑ گئے۔ اچھا اے 12 پردے 12 حجاب نے، ہر حجاب دے اندر پردے دے اندر 12,000 سال رکھیا، 12 کننا ہوتا ہے 144، یہ دا مطلب ہے کہ 1,44,000 سال نبی دے نور نو اللہ نے حجاباں دے وچ رکھیا، پردیاں دے وچ رکھیا۔ اچھا اینا پردیاں وچوں رکھ کے، اچھا اینا پردیاں وچ جدو نبی دا نور رہندا سی تے کردا کی سی؟ حضور فرماتے نے فعبد اللہ ذالک النور، وہ میرا نور کو ویلا نہیں سی، میرا نور انہاں پردیاں دے اندر بھی اللہ دی عبادت کردا سی، اللہ دی عبادت وچ مصروف رہندا سی۔ پھر حضور فرماتے نے 1,44,000 سالاں تو بعد، اچھا پھر اے بھی یاد رہے اے ہون دے 1,44,000 سال نہیں، اے تے تاں اسی دن رات بناویے اکٹھا کریے تے اسی آنے لو جی ایک دن گزر گیا 24 گھنٹیاں تو بعد، اس ویلے تے گھنٹیاں تے تصور بھی نہیں سی، اس ویلے تے سورج نال ہی سارے نظام نے نا، سورج نال اور چاند نال، نہ نظام شمسی نہ نظام قمری، کوئی شے نہیں سی، اے ہون دے ویلے نال اس ویلے نو مشابت نہیں دے سکتے، اے اللہ ہی جاندا بھی او سال کنا لمبا سی تے دن کنا لمبا سی۔ البتہ اسی ہون دے سالاں نال ایویں ٹیوا پہ لانے 1,44,000 سال پردیاں وچ رکھن تو بعد اللہ نے اپنے نور نو حضور فرماتے نے باہر نکالیا انہاں پردیاں دے وچوں، باہر نکال کے ثم زکاہ اللہ فی الارض، میرے اس نور نو زمین دے تے بھیج دیتا، سبحان اللہ اچھی۔ جدو میرا نور زمین دے تے آیا حضور فرماتے نے فکان یدیئو منہا ما بین المشرق والمغرب، میرا نور جدو زمین تے آیا نا مشرق تو لے کے مغرب تک ہر چیز دے سامنے میرے نور دی روشنی بخائی گئی، ہر چیز نے میرے نور دی ضیاء ویکھی، کیویں کسراج فی اللیل المظلم، حضور فرماتے ہیں انج نہیں بھی کسی آگ چڑھے بے اوتھے نور ہے تے اوتھے نہیں، انج نہیں، اللہ نے میرے نور نو زمین دیتے جدو بھیجیا تے اس حالت نال بھیجیا کہ ہر پاسے اندھیرا سی، جویں رات اندھیری ہوئے، کسراج فی اللیل المظلم، جویں اندھیری رات دی اندر
کوئی بلب روشن کر دیئے کوئی دیا روشن کریے تے پتہ لگ جاندہ ہے انہیں بھی پتہ لگ جاندہ ہے کوئی روشن ہو گئی ہے شاید حضور فرماتے ہیں جدو میرا نور زمین تے رکھیا گیا بھیجیا گیا اس ویلے ہر ایک شے نو پتہ لگا سی کہ اللہ دا نور زمین تے آ گیا اچھا پھر نبی پاک فرماتے ہیں ثم خلق آدم اللہ نے پھر آدم نو بنایا آدم ہون بنتے لگے زمین دوتے نور مصطفیٰ آ چکے ہیں اللہ نے آدم نو تخلیق فرمایا بس آہد سیا احمد سی اے کل پسارات کل بنیا بس آہد سیا احمد سی بس آہد سیا احمد سی اے کل پسارات کل بنیا یاراں دیاں گلاں او یار جانن یاراں دیاں گلاں یار جانن آدم پیارا تے کل بنیا مل کے پڑھ لو یاراں دیاں گلاں یار جانن یاراں دیاں گلاں یاراں دیاں گلاں او یار جانن آدم پیارا تے کل بنیا میرے کریم آقا فرماؤندے نے اللہ نے آدم نو پیدا فرمایا کتھوں من الارض الدنیا اس دنیا دی زمین دے وچوں یعنی مٹی دے وچوں اللہ نے آدم نو تخلیق فرمایا آدم نو پیدا فرمایا جدوں اللہ نے آدم نو پیدا فرما لیا فرکب فیہ من النور فی جبینہ اللہ نے میرے نور نو پھڑ کے آدم دی پیشانی وچ سجا دیتا آدم دی پیشانی وچ میرے نور نو سجا کے ثم انطلق الی شیس ہن آدم دی پیشانی وچوں میرا نور منتقل ہویا شیس دی طرف جدوں شیس ول میرا نور منتقل ہویا آقا فرماؤندے نے کانا ینتقل من طاہر و من طیب الی طیب حضور فرماؤندے نے ایک پیشانی دے وچوں صلب دی طرف پھر صلب دے وچوں میرا نور پاک رحمت پاک پشتاں پاک پیشانیاں دے اندر اللہ نے منتقل کیتا میرا نور چلدا اللہ نے میرے باپ عبد المطلب دی پیشانی میرے باپ عبد المطلب دی پیشانی وچ رکھیا جناب عبد المطلب میرے باپ دادا جان انہاں دی پیشانی دے وچوں نور منتقل ہویا ثم نقلہ الى جبین عبداللہ اللہ نے میرے نور نو میرے باپ میرے والد محترم جناب عبداللہ دی پیشانی وچ سجا دیتا جدوں میرے باپ عبداللہ دی پیشانی وچ نور آ گیا میری اماں جان حضرت آمینہ دے نال نکاح ہو گیا وَمِنْهُ إِلَىٰ رِحْمِ أُمِّي آمینہ تا اللہ نے میرے نور نو میرے باپ دی پیشانی وچوں نقل کر کے میری امی دے مبارک شکم وچ رکھ دیتا جدو میری پیشان میرے نور نو امی جان دے شکم وچ رکھ دیتا ثم اخرجنی الدنیا
اللہ نے میرے نور نو اس دنیا تے ظاہر کر دیتا جدوں میرے نبی دا نور دنیا تے ظاہر ہویا نور ازلی چمکیا غائب اندھیرا ہو گیا نور ازلی چمکیا غائب غائب اندھیرا ہو گیا کملی والا آ گیا ہر تھان سویرا ہو گیا کملی والا آ گیا ہر تھان سویرا غائب اندھیرا ہو گیا کملی والا آ گیا ہر تھان سویرا صبح طیبہ میں ہوئی بٹتا ہے باڑا نور کا صبح طیبہ بٹتا ہے باڑا نور صدقہ لینے نور کا آیا ہے تارا تیری نسل پاک میں بچہ بچہ نور کا تو ہے سب گھراں اور اونچی آواز نال پڑھو تو ہے نور تو ہے نور تیرا سب گھرانا نور کا نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور میرے نبی فرماؤ دینے وَمِنْهُ إِلَىٰ رَحْمِ أُمِّي آمِنَةَ میری آمینہ دے امی دین شکم دے اندر اللہ نے میرے نور رو رکھ دیتا پھر ایسی گھڑی آ گئی آخرہ جانی الت دنیا اللہ دے میرے نور نو ایسے دنیا دیوتے ظاہر کر دیتا جدو میرا نور دنیا تے ظاہر ہو گیا فجعلنی سید المرسلین وخاتم النبیین اللہ نے میں نو اس دنیا دیتے جدو بھیجیا سارے رسولاں دا سردار بنا کے بھیجیا سارے نبیاں دا خاتم بنا کے بھیجیا میرا جدو میلاد ہویا ہے فجعلنی سید المرسلین
المرسلین میں سارے رسولاں دا سید بن کے آیا وخاتم النبیین اللہ نے مینوں سارے نبیاں دا خاتم یعنی آخری نبی بنا کے بھیجئے وقائد الغر المحجلین چمک دیاں چہریاں والیاں دا اللہ نے مینوں نورانی چہرے والیاں دا سردار بنا کے بھیجیا ورحمت للعالمین اے جابر اللہ نے صرف مینوں نور بنا کے نہیں بھیجیا سارے عالم واسطے رحمت بھی بنا کے بھیجیا یا رسول اللہ یا علی زندہ باد مرحبا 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 سنگیاں دی فرمائش آئی ہے کہ دوبارہ شعر پڑھیا جائے تو ہے عین نور تیرا سب تو ہے عین نور تیرا سب ایسا اج نبی پاک نے نور والی حدیث پڑھی اس نور والی حدیث نہ پڑھ کے اللہ جان دے جن نے بھی میرے سامنے سنگی آکے پڑھ دینے جمعرات نو اللہ دی قسم اٹھا کے نہ کوئی بھی ایسی آنکھ نہیں سی جڑی اشک بار نہ ہوئی ہوئے اللہ نے نبی دے نور نو کنیاں عزتاں عطا کیتیاں تے کنے پروٹوکول دے نال اللہ نے نبی دے نور نو اس دنیا دے تے ظاہر فرمایا ہر ایک سنگی دی آنکھ اشک بار تے نمناک سی حضرت گرامی قدر اج اساں ایتھے بے کے پڑھی تساں سنے سارے لوکاں دے دل مچل دے سن پہ سبحان اللہ تے ماشاءاللہ دیاں آوازاں بلند نے اسی اج کنے ہزار سال بعد سینکڑوں سالاں بعد اج اس حدیث دی تلاوت کیتی تے ساڈا اے حال ہے تے جڑے صحابہ نبی دے کول پہ کے نبی دے منہ وچوں سن دے ہون گے انہاں نوں کتنا لطف تے سرور آندا ہوے گا او بھی زبان حال دے نال انج کر کے آندے ہون گے تو ہے عین نور تیرا سب گھرانہ سب گھرانہ نور کا تو ہے نور تیرا سب گھرانہ نور کا تیری نسل پاک میں ہے بچہ نور اصلی چل گیا غائب اندھیرا ہو گیا نور اصلی چل گیا غائب اندھیرا ہو آقا آئے تے آیا بہار موسم پنچھی گیت بہار دے گان لگے جنہ پنچھیاں نو خزاں دکھ دیتے خوشیا کے او بھی مسکران لگے خانے کعبے دی چھت تے کھڑے ہو کے جبرائیل پیغام سنان لگے مرحبا مرحبا آکھو او مدنی آقا تشریف لے آنے لگے ازلی چل گیا غائب اندھیرا ہو گیا نور اصلی چل گیا غائب اندھیرا ہو گیا کملی والا ہر تھا سویرا کملی والا آ گیا
والا آ گیا ہر تھا سویرا سرکار کی آمد مرحبا دلدار کی آمد مرحبا گلزار کی آمد مرحبا مختار کی آمد سردار کی آمد سردار کی آمد مکی کی آمد مدنی کی آمد ہاشمی کی آمد او جیو بابیو اللہ تو جوانہ والی صحت عطا کرے مکی کی آمد مدنی کی آمد ہاشمی کی آمد حجازی کی آمد مرحبا عربی کی آمد مرحبا خاتم کی آمد مرحبا سونے کی آمد مرحبا منمونے کی آمد مرحبا سرکار کی آمد مرحبا آمد مصطفیٰ یاسین کی آمد مرحبا تاسین کی آمد مرحبا حامین کی آمد مرحبا پیارے کی آمد مرحبا اولا کی آمد مرحبا آلہ کی آمد مرحبا والا کی آمد مرحبا والا کی آمد پیشوا کی آمد مرحبا دلبر کی آمد مرحبا رحمت کی آمد مرحبا افسر کی آمد مرحبا سرور کی آمد مرحبا تاجور کی آمد مرحبا حضور کی آمد مرحبا نور کی آمد مرحبا عطا کی آمد مرحبا منور کی آمد مرحبا پیمبر کی آمد مرحبا تاجور کی آمد مرحبا حبیب کی آمد مرحبا طبیب کی آمد مرحبا رسول کی آمد مرحبا نعرہ رسالت نعرہ رسالت جشن عید میلاد النبی